علی دا میں دو شعر سناونن تے تو ایو مہربانی کریں جڑے میرے شعر سن کے میرے لفظاں دی قدر سلیم کو ڈوڑے آکھنڈے سے گراند ری گوانڈے میں ماشاءاللہ بڑی مہربانی آؤ توجہ جداں دا نام علی دا لباں تے آیا ہے جداں دا نام علی دا لباں تے آیا ہے جداں دا نام علی دا لباں تے آیا ہے جداں دا نام علی دا لباں تے آیا ہے نصیب ساد پدادا نصیب ساد پدادا اے جگمگایا ہے جداں دا نام علی دا لباں تے آیا ہے جداں دا نام علی دا لباں تے آیا ہے فدا بازار مولا کائنات اعلان فرمایا ہے لوگوں جڑی گل پوچھنی آؤ پوچھو علی تو علی دساوے سلونی دا دعویٰ کیتا آکو توجہ کوفے دا بازار ہے ایک بندہ گیا کوفے دے بازار دے اندر تے ڈٹھا مولا کائنات ایک میسم تیمار دی دکان تے تشریف فرمائے توجہ فرمائے سبحان اللہ کھجوراں دی دکان ہے میں وضاحت نہیں کرنا زیادہ ٹائم کوئی نہیں رش لگا ہویا آکے دے دائے مولا کائنات بیٹھن لوگ کھجوراں چاہتے پہن پیسے رکھ دے پہن علی سی دے دے نہیں پیسہ بات یہ کرا آج موقع مل گئے گھر گئے گھر آلی کھوا دے جنہیں وہ کھوٹے پیسے چاہ دے کیا کریں کہ تو چاہتا دے چاہ کے جلدی کوفے دے بازار دے اندر آئے ٹکے ٹکے کھوٹے رکھ دے تھیلا بھر کے پنڈ دا گھر گئے گھرہ لگے کہ تو بھی نہیں کھوٹے پیسے نہ وہ کہ آج علی میسم دی دکان تے بیٹھ دے دے نہیں پیسہ کو آج موقع مل رہے لوگ آدھے علی کو پتہ لگ دے توجہ ہے پتہ لگے سامنے کو آنکھیں نہ ہر علی منن علی آئی وہ آگے جنی پیٹ گھینے میں کو دکھا تا صحیح آکو تھیلا سٹیا جیڑا دانا چامن کیڑے آکو گھر علی کو موقع ملے ایک آدھیے میں آدھیا بھی علی دا مقام آلہ ہے آدھیا بھی علی دا مقام آلہ ہے پوزہا بھی علی دا پوزہا بھی علی دا سلا بچایا ہے گھر علی آکھے آئیا کیڑیاں علی کھا گھر لازیم آلے ہو جیڑا بندہ گھر لگو شرم شار تھی وے اوندہ کیا ماشاءاللہ آؤ تسا سارے چنگے ہو بڑی مہربانی نا آؤ توجہ جیڑا شرم شار تھا نا آدھے میں بڑی غلطی کی دیئے میں کھوٹے نہ ہنے وڑے بیا داکھے دے سو تھیلا چائس علی دے کول پہنچ گئے آدھے ہیں صحیح پیسے گھندے بیٹھے ہو پیٹ کیڑیاں نہیں بیٹھے بھی چلے علی سی فرمایا میں تو نہ بیٹھا بھی چلنا کہ تو چاہ گئے کہ میں تھاؤں چاہ گیا آپ نے فرمایا چیک کر دی تو چاہ گئے دانا چائس شیشے علی کا بیا چائس ٹھیک پانچ دانے پانچ تندہ صدقہ چیک کیتے سادھے سونا یہ تو ٹھیک ہے میں چاہی تھاؤں گویا میری تو کھامر دی نہیں علی سی فرمایا اچھا چلی کھامر دی کوئی نہیں بل شاید ہی واسطے ہو سی توجہ ہے میرے پیر علی نے فرمایا تول علم علی دا اجانے ہے سوچا تول علم علی دا اجانے ہے سوچا تول علم علی دا اجانے ہے سوچا حلالی نہیں کرے دے حلالی نہیں کرے دے تیکو نسایا ہے چلا واہ واہ کیا ایمان
فرمایا میں کو بھی پتا ہی تو کھوٹے چاہیں میں کی کو ونجنے والا سی اکو جنہ دے نوکر دا اتنا مقام ہوئے ان نبی دا کتنا مقام ہوئے سبحان اللہ ٹائم جالا میرے دا مہمان تشریف گنا 2 منٹ میں چاچے نال وعدہ کیتا ہر ایک 2 مصرع پڑھ دے بل استاد صاحب